اپنی زبان جی مفہوم ادا ہو سی کہ اللہ دا او انعام جس دے نال بندے دی دنیا دی بھی خیر ہوئے تے آخرت دی بھی خیر ہو بھلائی ہوئے بندے واسطے تھوڑا ہوئے تو خیر ہے مگر رحمت ہو اسے واسطے انہاں کمہ کولو بھی روکیا ہوئیندہ ہے انہاں جاہی کولو بھی روکیا ہوئیندہ ہے جتھے اللہ دی رحمت نہیں اللہ دی رحمت دا پیغام اور اسباب لے کے آون والے رحمت دے فرشتے جنہ چیزاں کولو نفرت کر دیں انہ چیزاں کولو بندہ بچ کے رہندا ہے کہ دائی ایج نہ ہوئے میں انہ دے نیڑے لگا تے اللہ دی رحمت کولو محروم ہو تو آدھا اتھے آونا بھی جلسہ کراونا بھی ایڈا مقصود بھی یہ ہے کہ تسا اللہ دی رحمت دے غلاف دے وچ آو جو اللہ دی رحمت دی چھتری دے چلے تھوڑا منہ وچو سبحان اللہ کھڑا یا کنہ نال قرآن نو سننا دا مقصود بھی اتنا کہ تھوڑے اٹھے اللہ دی رحمت وسدی اچھا اللہ دی رحمت تو بہت وسیع ہے او دا احاطہ بھی نہیں کیتا جا سکتا او دی کسے صفت دا جدو احاطہ نہیں کیتا جا سکتا تے او دی ذات دا بھی کہیں شاید وچوں بند نہیں کیتا جا سکتا فلاں چیز دے وچ اللہ آوئندہ یا فلاں شاید وچ اللہ آوئندہ اللہ کہیں شاید وچ نہیں آندا وہ علا کل شیء قدیر ہر شاید اتے رہندا کہیں شاید وچ نہیں آندا اس دی بے شمار اور بہت وسیع رحمت نو حاصل کرنا واسطے کے طریقہ کار ہے کہ حاصل کرنا چاہیے بہت سارے افعال ہی ہو جائیں جنہاں دے نال کرن نال بندے ہوتے اللہ دی رحمت اینج وسدی ہے اینج ساوانے چ بدل نہیں وسدے جو وہ کام کرن نال بندے تے اللہ دی رحمت وسدی بہت سارے مقامات ہی ہو جائیں جنہاں دی زیارت کرن نال اور انہاں دے بحر و طواف کرن نال یا اتھے بھجن نال دوڑن نال اللہ دی رحمت بندے ہوتے بارش نال ہوئی تیز وسدی مقامات بھی ہیں افعال بھی ہیں نماز اللہ دی رحمت نو لون دا ایک بہترین ذریعہ کھلوتا ہے تا رحمت وسدی پئیے جھکدا پیا تا رحمت وسدی پئیے حتیٰ کہ جڑے ویلے سجدہ کردا ہے اللہ دے پیارے پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبی آخو صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ اس ویلے بندہ اللہ دی رحمت دی جھولی اے نیک عمل جتنے بھی ہوندے انہاں دے نال بندے نو اللہ دی رحمت نصیب ہوندی بعض لوگ وقت اتنا حرص چکریں دن کہ نبی دی سنت چھوڑ کے کچھ اور عمل کرن لگ ویندن جو کدا انسانو اللہ دی رحمت مل ونجے نبی دی سنت تو ہٹ کے بندے نو رحمت دا ایک قطرہ بھی نصیب نہیں ہو لیکن میں تو ہو جائے مقامات دی یا ہو جائے افعال دی گل نہیں کرنی جنہاں دے نال بندے تے اللہ دی رحمت حکمانے چ عاشق ہو لیے بلکہ اللہ دی رحمت نو چھکن دا میں تو او طریقہ دسنا ہے کہ تسا صرف زبان ہلاونی ہے تسا زبان ہلائندے ہوئی سو تے اللہ دی رحمت اور تے وسدی ہوئی خبر تے کوئی سجدہ پہ کریندا تو دے کول پوچھو بھی کیوں پہ کریندا ہے جے اللہ مہربان ہو اسی تے اللہ رحمت چ کرے سی جو اس بندے نو میں راضی پہ کرے نہ تو آپ راضی ہو کوئی گھوڑے دی گاں دی خچر دی وچھڑے دی پوجا پہ کریندا تا کریندا جو میاں او راضی ہو کوئی ولیہ نو ساتھ تاں پہ مریندا ہے جو او راضی ہو اللہ فرمادن میں تے راضی ہونا اس طریقے نال جڑا میرے محبوب پیغمبر نے دسیا صلی اللہ
ایک باری تساں کہہ رہے صلی اللہ داری اللہ دی رحمت اڈوتے وسیع بعض لفظ ہی ہو جائے نندچ اللہ نے اتنی طاقت تے قوت رکھی ہوندی ہے کہ اللہ دی رحمت نو اپنی طرف راغب بھی کر لیندن تے چھک بھی لے انہاں دے طاقت رکھڑا لکھاؤں اللہ دے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دو یہ جیئے تصویر کلمتان جنہیں دو کلمیں وہ ای ہو جائیں کہ انہوں دے اندر اللہ کریم نے وزن تے طاقت اتنا رکھیا ہے کہ بندہ پڑھدا وجے تے اللہ دی رحمت دل چھکی دیا وہ کہڑن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ عظیم یعنی مقصد میرا ہے کہ بعض اوقات لفظ اتنی طاقت ہوگی کہ بندہ وہ منہ نال بلیندا ہے بھجدا ہی نہیں دوڑدا ہی نہیں چلے ہی نہیں کٹیندا خانقاہاں چ نہیں باندا لمبے سفر ہی نہیں کریندا کدی قبر دی زیارت واسطے نہیں ٹردا صرف اپنے لب ہلیندا ویندا ہے تے اللہ دی رحمت دے نصیب جاندی ہے وہ لفظ بندہ بننے تے کھلوتے پڑھے چاہتا ٹھیک ہے جے واحد کھلوتے ہوئے تا ٹھیک ہے جے منجی تے بیٹھے ہوئے تا ٹھیک ہے جے ستا پہ ہوئے تا ٹھیک ہے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ستا پہ ہوئے تے پاسے پرتیزہ پہ ہوئے او دے منہ وچوں لفظ نکل دے ونجن تے اللہ کریم او تے رحمت نشاور کریں دے سبحان اللہ کھونا تو ہونے تھک گئے تو ساڑھے 5 تائیں تقریر سننی ہے جڑے کئی نے تھکے بیٹھے آنکھوں سبحان گل دی سمجھ آندی پہ لفظ ہی ہو جائے او لفظ ہی مسنون ہوندے اللہ دے قرآن چوندن یا اللہ دے نبی دے فرمان چوندن کی دائیں ہور کر مولوی کو نہیں سکھڑے بندے تینو پوتر دی رحمت دی ضرورت ہے تو اپنی دعائیں بنائی ودو ہے جو میں این اکثر تینو فلانے دا ہاڑا ہے فلانے دا واسطہ ہے تے اللہ دی رحمت میرے تے نچھاوا روسی اللہ کریم فرماتا میں قرآن چی ہو جائے بے شمار وظیفے 10 دیتے ہیں جو پڑھن والا حالے پڑھدا ودو ہوندا ہے حالے دا کلمہ مکمل نہیں ہوندا تے میں اپنی رحمت دا نزول پہلے کر تو آپ پہ بنائندہ ودو ہے کوئی تو جناب تیرا کوئی سائیں کوئی نہیں رہبر کوئی نہیں رہنما کوئی نہیں مرشد کوئی نہیں تینو سمجھاون والا کوئی نہیں تینو سمجھاون واسطے میں 7 آسمانہ تو اتو 3 سپارے اللہ قرآن ہوتا وہ بندہ لفظ پڑھا ویندا ہے تے اللہ دی رحمت دے حصے تے آندی وئی لفظ طاقت ہوندی بعض اوقات 40 سال دی عبادت کیتی کھلوتا ہوندا تو دی عبادت دا وزن اتنا نہیں ہوندا کہ دو لبا دے وچوں نکلے لفظ اتنی طاقت ہوندی ہے کہ 40 سال دی عبادت تے محنت ایک پاسے ہوندی ہے تو ایک کلمہ پڑھے ہویا بندے دا ایک پاسے ایک بندہ ہے اللہ دے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کو جی میں اسلام قبول کرنا چاہنا مگر میری ایک شرط ہے میں مشروط ایمان لے کے آونا چاہنا بغیر شرط ایمان نہیں لے کے آونا اللہ دے نبی فرمایا بس تو تیری کئی شرط ہے کہ تو پہلو شرطہ میں نہیں سے تے پیچھے اسلام قبول کرے سی میں جنے کلمہ اسلام دا پڑھنا مسلمان ہی ہونا سارے حکم تے احکامات اسلام دے منینا مگر شرط ہے میری جو میں اپنی پچھلی زندگی وچ وڈے گناہ کیتے ان تے وڈے پاپ کیتے ان وڈیاں غلطیاں کیتی ہوئیاں شرط میں غریب دی اتنی ہے کہ جو میں کلمہ پڑھدا ونجا اسلام قبول کریندا ونجا تے پچھلے سارے گناہ تے رحمان لے کا مریندا اللہ دے نبی فرمایا تینوں کوئی نہیں پتا جڑا اسلام پڑھ لیندا اسلام دا کلمہ پڑھ لیندا اسلام دے وچ داخل ہو ویندا ہے اللہ دی رحمت وچ آ ویندا ہے اللہ دے نہ کوئی داغ رہن دیندے نہ کوئی گناہ رہن دیندے اگا نویں سویں گناہ لکھی دین کلمہ لا الہ الا اللہ پڑھن نال اللہ پچھلے سارے گناہ تے لکھا ہن نمازاں پڑھن نال اتنے گناہ معاف نہ ہونے جتنے ایک کلمہ لا الہ الا اللہ
پڑھن نال اللہ کریم نے گناہ معاف کر قرآن چی طاقت ہے قرآن دے لفظاں چی طاقت ہے ان جو ہوندا ہے کہ اے ہر رقوب ہل قلوب بندے دے دلاں نو چھک لیندا متحرک کر لیندا دل اپنی جگہ تے رہ گئے بندے دے اپنی جلد چھکیویں لگ ویندی ہے ثم تلین جلودہم وقلوبہم الی ذکر اللہ جڑے ویلے قرآن پڑھیندا ویندا ہے پہاڑاں نو ہلاونا سوکھا ہوندا ہے مگر دلاں نو پھیرنا اوکھا ہوندا ہے اللہ کریم فرماندا میرا محمد رسول اللہ دلاں تے کنٹرول تے قبضہ تے اختیار میرا چلدا ہے کہیں اور دا نہیں چلدا تو قرآن پڑھدا ون میں دلاں نو تحریک بھی دیندا وے شان تے دلاں دے اندر انقلاب بھی برپا آج او لفظ آپ دو چار صرف جو بیان کرنے دے انشاءاللہ تے تساں پکاونے ہی ہیں میں اخیر تے توڑے کل وقت سننے بھی ہیں جو انہا لفظہ نال اللہ دی رحمت بندے تے گھر چھکین دی آوے مولویاں دے وظیفے اپنی جگہ تے پیرہ دے وظیفے اپنی جگہ تے شاہاں دے وظیفے اپنی جگہ تے مگر جیڑے قرآن نے وظیفے دسن انہاں تے طاقت ہی بڑی ہے قوت ہی بڑی ہے ثواب بھی بڑا ہے رحمت نو چھکن دا انداز بھی بڑا ہے اس واسطے جے تو او پڑھ دا ویسے انشاءاللہ تا تیرے گھر چنا پہ برکتی راسی نہ تیرے دل گھبراہٹ راسی پڑھنا تیرا کام موسیت مہربان ہونا محمد خدا یہ اللہ کریم نے دسیا نہیں کہ جڑے اللہ کریم دے پیغمبر حضرت آدم علیہ السلام تو علیہ ساتھے بابا جان جلے اللہ کریم نے ایک منصوبہ بنا لیا تے گل بن گئی جو ہن آدم علیہ السلام نے چھو جنت چھو لیا کے او تلے دنیا لے جہان وساونا چاہیدا ہے او درخت دے قریب لگے گئے اللہ کریم فرماندا ہے وقت میں انہاں نو نہ سجدیاں نال او معافی تلافی ہوئی نہ تسبیحاں نال ہوئی او صرف چند لفظ سکھائے ہوئی میرے آن او پڑھ دے گئے کہ میں مہربان ہونا کہ آنکھیں لگے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين توڑے بابے دا کام میں جدنوی ضرورت پیش آوے جدنوی کہیں دکھ دا علاج کراؤں ہوئے جدنوی دل دی گھبراہٹ ہوئے ادنو سینو صد مارنا چاہی دا جڑا بناون والا بھی ہے تے مالک بھی ہے تے خالق بھی ہے جائے آپ ذمہ داریاں بھی نہیں ہوئی انت بنایا ہوا بھی ہے اللہ کریم فرماندہ ہے مگر لفظ اپنے ناسوں فتلقا سکھاون والا بھی میں آپامو تے جڑے ویلے بندہ اللہ تے ادھے رسول دے سکھائے ہوئے لفظہ دیا داگی کرہندہ ہے انہاں دے چے رحمت ایڈی بھری ہوئی ہوندی ہے برکت ایڈی بھری ہوئی ہوندی ہے قوت طاقت ایڈی رکھی ہوئی ہوندی ہے جو ایک پاسے لشکر دی طاقت ہوندی ہے تے دوے پاسے انہاں لفظہ دی طاقت ہوندی ہے ایک پاسے 1000 سال دا عابد ظاہر کھلوتا ہوندہ ہے تے دوے پاسے میرے محمد دے سینے تے اترن والے قرآن دی تلاوت کرن والا ہوندہ ہے او دی عبادت دا پلڑا چڑھ ویندہ ہے تے دی تلاوت کیتی ہوئی دا پلڑا جھوک ہوئی حولو آنکھو نا سبحان اللہ تو انہوں آنکھے کاربن ڈائی اکسائیڈ باہر کٹھو اکسیجن اندر لائے انہوں چوڑے چہرے تھے نور آوئی سے سبحان اللہ کہ آنکھیں لگے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ سیاں مرب زمینہ دے ہوڑ
ایتھے بھرے کھلوتے ہوئے گھر چ دولت ہی ہوئے گھر سکون ہوئے اولاد ہی ہوئے سارا کچھ موجود ہوئے مگر تیری رحمت نہ ہوئے تب بندیاں دے گزارے نہیں ہوندے اس واسطے اللہ سیاں دولت دا سکون ایک پاسے ہر شے دا سکون ایک پاسے مگر جڑے گھر بندیاں دے پورے ہوندے نے تے دنیا جہان دے اندر بندے نو اطمینان تے سکون قلبی نصیب ہوندا ہے او تا ہوندا ہے جدوں تیری رحمت بندے اُتے وسدی رہ ویندی ہے اس واسطے اساں دے کھلوتیاں الا متغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ سیا باغ اٹھے ونجن پتر کو سونجن وحیاں سکھ ونجن سارا جہان رو سونجے تو ہی بندے دے دل دے اندر سکون ہوئے تے بندے دی ذات تے تیری رحمت ٹکی رہ ونجے تے گھر دا وسدا بھی رہندا ہے تونوں گھاٹا بھی کوئی نہیں پیا مگر جدوں تیری رحمت بندے کول رو سونجے اودوں جگ دے اوتے بھی کیوں نہ بیٹھو جگ دیاں شاہیاں بھی کیوں نہ ہون پتراں دیاں قطاراں بھی کیوں نہ ہون باغاں دے باغ بھی کیوں نہ کھلوتے ہون بندے دا گزارا بھی نہیں ہوندا تے نرم گرم بستریاں تے نیند بھی بندے نو کوئی نہیں آندی اس واسطے میں چونکہ ساری انسانیت دا بابا میں چھوڑو کولو اولاد نو تلقین پیا کرنا جداں وی رحمت دی لوڑ ہوئے تے رحمتاں دے مالک دا در کھڑکایا کرو جداں تیرے گئے ملازم کولو کوئی پٹھیاں دی تھبی منگنا ہوئے اگو تیرا ملازم آتا ہے میاں میں تا نوکرا یہ منگنا ہی تاوان سردار کولو مانگ منگنا ہی تاوان مالک کولو مانگ یہ تیرا غلام تے نوکر تھبی پٹھیاں دی نہیں دے سکدا دودھ دا گلاس کانو نہیں دے سکدا یہ تیری صحیح تا تو ناراض ہو کھلوتا ہے میاں بھاوے ڈول بھر کے دیویا چاہ میرے کولو پوچھے تا ضرور آج مالک میں اللہ کریم فرماندا جے نوکر ایک گلاس دودھ دا نہیں دے سکدے تا غلام تے بندے بھلا تینوں پوتر کیویں دے سکدے تے دھیاں کیویں دے سکدے تیریاں مصیبتاں کیویں دور کر سکدے تے تیرے اوکھے ویلے کیویں دور کر سکدے گل بابے دی جداں رحمت دی لوڑ ہوئے رحمتاں دے مالک دا کنڈا کھڑکاوے تے کنڈے تو انہاں دے کھڑکائے ویندے جڑے اندر والے ستے پے ہون یا دروازے جنہاں دے بند ہون میاں میرے دروازے ندیاں بند ہوندے نہیں نہ راتی بند ہوندے نہیں دوروں کھلوتا ہوئے میرے دروازے تے نہ بھی اپڑ سکدے ہوئے ایک واری لب ہلاونا تیرا کام ہے تے رحمت دی بارش کر دیونا محمد خدا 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 رحمت کیویں لونی ہے نہ سکھاؤ نہ تے رحمت ڈھیر متا تو کوئی غلطی کر کھلو مسجد جگ بندہ کھلوتا ہی نہ تے آدھا کھلوتا ہی اللہ سایہ میرے کاروبار وچ اضافہ کرے میرے کاروبار وچ اضافہ کرے مگر اللہ کھلوتا کہ آمین آمین اونچا اونچا آمین بڑا مخلص بنیا کھلوتا ہوئے کہے پوچھیا تینوں پتہ ہے دا کاروبار کی ہے میں تو کوئی نہیں پتہ جنے کفن بھی چیندا تو مولوی دی دعا تے آمین آکھی رکھنا ہو سکتا کوئی منگدا بیٹھو جو اللہ سائیں دے بڈھڑے پہ ان تے ریڑ چھو اللہ فرماندے آپ منگی کر دعا تو آیا کر تو میرا بندہ نہیں تیرا میرے نال تعلق کوئی نہیں مولوی نو میں بنایا تے تینوں کہے اور بنایا تو ہی میرا پیارا ہے یہ تو ودایا اپنے کام دھندے نو تے ودا شریعت دے مطابق تو مسجد نہیں آ سکدا اٹھائی اپنے کیارے کھلو کے یہ ہوٹ ہلاویں لگ ونجے میں فرشتے نو گواہ بنا کے تیری ساری دعاواں آنکھیں لگے ربنا ظلمنا انفسنا
اللہ غلطیاں ہمیشہ کمزوراں کول ہوندیاں ڈاڈیاں کول تا غلطیاں ہوندیاں کئی نہیں غلطیاں انہاں کول ہوندیاں جڑے ضرورت مند ہوندے تو تے ضرورت مند بھی کوئی نہیں ضرورتاں پوریاں کرن والا اس واسطے غلطی ساڈے کول ہی ہو گئی ہے غلطی اگے بھی ایک کول ہو گئی ہے مگر وہ آکڑ گیا تے میں جھک گیا تے جڑے درخت تے پھل ڈھیر ہوندا ہے او جھکیا کھلوتا ہوندا ہے تے سفیدے نو ڈٹھا کھلو آکڑیا کھلوتا ہوندا ہے تے پھل جو کوئی نہیں ہوندا اللہ سیاں جڑے جھکے ہون تیری رحمت انہاں دے تے ڈھیر وسدی رہ ویندی ہے میں بھی ہن جھکدا پیا تے تیری رحمت نو لیندا پیا مگر تیرے در تے جھکدا پیا تے تیرے دل تے گلاں پیا کرے نا مینوں امید ہے جو میرے اٹھی من کو پہلے میرے نکلن دے بندوبست ہوئی سن تے دعا بھی میری قبول ہوئی سی اللہ کریم فرماندا میرا محمد رسول اللہ میں تیرے دل تے نازل کریندا وے نا تو پڑھ پڑھ کے سنائیندا وانے متا رحمت دے پینے تے رحمت دے منگن والے تے رحمت دے عاشق ہور بوہے تے ون کھلوون جو فلانے طریقے نال ہی رحمت مل ویندی ہے انہاں نوں کوئی سمجھاوے کہ جو پتراں دی لوڑ ہوئے تے فلانے حضرت کول لائے تے گل وچ ٹنگ لیا کرو انج وی رحمت آ ویندی ہے اللہ کریم فرماندا میں جو شہرت سے تیرے ڈھیر قریب آمو اپنی شہرت تے رسے بنن دی بھلا تینوں کیڑی لوڑ آئی ایتھے شہرت دے اندروں اندر زبان چہلاویا حالے تو ہلیندا وداویا تے میں تیرے پورے کرن دے بندوبست کر چھوڑا انہاں لفظاں نال رحمت آندی ہے جڑے لفظ اللہ دے قرآن وچ نہیں محمد دی زبان تے اللہ کریم فرماندے ہیں کہ میرا پیغمبر میں نبوت بھی دینی ہے رسالت بھی دینی ہے نا انہاں دا یونس علیہ السلام ہے کہیں وجہ کولو اپنی قوم کولو دور چلے گئے جڑے ویلے قوم کولو دور گئے تے ویکھے نے جو دریا دے اندر ایک کشتی پئی چلدی ہے تو اشارہ کیتا نے جو میاں کھلیا ہے میں بھی پار ونجنا ہے تے مینوں پار کرن واسطے کشتی دے اندر سوار کر لو اللہ کریم فرمانے جڑے ویلے کشتی دے اندر سوار ہو گیا ہے یونس علیہ السلام اس ویلے قرآن دازی ہوئی فساہم فکان من المدحضین اس ویلے اللہ کریم فرمانے یونس علیہ السلام دریا دی لہراں دے سپرد کر دیتا نے مگر انہاں وین سائیوں سمجھ کے میرے یونس نو دریا دی لہراں دے سپرد کیتا میں کو اپنی رحمت دیاں باتاں تے انہیں چالیا جی موسیٰ علیہ السلام نو چالے آئی جی یوسف علیہ السلام نو چالے آئی اللہ کریم فرماتے فالتقمہ الحوت میں مچھلی نو بھیجیا جو انہوں انہوں تا سٹ چھوڑیا مگر اسا تا سٹنا کوئی نہیں ان کرے نو اپنے پیر دے اندر بطور امانت رکھ لائے کہ دے رکھ لائے وقت میں آپ واپس لے لیسا اللہ کریم فرماتے جڑے والے اٹھ رہے تھے اٹھ راندے راندے کہ کیتا نے رکوع کیتا نے سجدہ کیتا نے کہ کیتا نے اللہ کریم فرماندا انہاں چند لفظ آکھن انہاں لفظاں دی برکت نال میں مچھلی دے پیٹ چوں باہر کر دیتا ہے انہاں کیا کھلا اللہ سیاں ساریاں ہستیاں اپنی جات نبی اپنے مقام تے ولی اپنے مقام تے پیر اپنے مقام تے شیخ اپنے مقام تے کبیر اپنے مقام تے صغیر اپنے مقام تے چھوٹے تے بڑے اپنے مقام تے مگر ایسی جات دعائیں سن کے باہر نکلن دے انتظام کرنا ان نبیاں دا کم ہے نہ ولیاں دا کم ہے نہ فرشتیاں دا کم ہے نہ پیراں دا کم ہے اس واسطے میں تینوں ساتھ پہ مرے نا تے میں کہ پیانا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
اللہ فرماتا ہے گل اس کیتی تے نکلن دے انتظام لفظیں طاقت آئی اللہ فرماتا ہے میرا سوہنا محمد رسول اللہ اپنی امت علیہ نے سکھا چھوڑ جدن تانوں کوئی ضرورت وڈی آئی کھلوتی ہوئے تساں اوہ گلاں چا کیتیاں کرو جڑی یونس علیہ السلام میرے نال کیتیاں میں تہاڈیاں دعاواں قبول تا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی دعا نال ایک دعا پڑھی جاوے اللہ کریم اس بندے دی دعا نو رد نہیں کرن دے اللہ کریم سمجھاونا اے چاہندا ہے کہ جویں جڑے ویلے بچہ چھوٹا جے ہوندا تے ماں دی جھولی وچ ہوندی ہے تے ساری گلاں او ماں سکھیندی ہے اما تے ابا تے دادا اے چاچا یا ماما یا دادا اے پترے رہی اے مسے رہی یہ تے یہ جھولی وچ رہ ونجے مادری زبان ساری سکھویندا کہ ٹیچر کولوں سکھن دی لوڑ کوئی نہیں ہوندی اللہ فرماندا ماں دی رحمت اپنے درجے تے قرآن دی رحمت کروڑ ماواں رل ونجن دا مقابلہ نہیں کر سکدیاں تو قرآن دے نیڑے نیڑے رہ ونجے تینوں دعاواں دا والی سکھائی سی سجدیاں دا والی سکھائی سی خدا نو مناون دا والی سکھائی سی تے بہشت توڑ جاون دا والی سکھائی تو اس تو ہٹے متھا ہٹ گئے جی ماں دی جھولی چ بال ہٹ ونجے تو ہو سکدا انہوں کان کو چونک مار لگے ہو سکدا کدو کو ککڑ چونک مار لگے ہو سکدا کدائیں کو بکرا ٹکر مار دے تو او دی جھولی کو دور نہ تو نیڑے قرآن دے رہ ونجے انگل تو اپنے قرآن نو چ پھداوے وت اساں جانی تے ساڈا کام مگر قرآن جڑا ہے قرآن کتاب اللہ باقی کتابیں پڑھنی چاہیے مگر ایتا ہوئی نا کتاب اللہ اللہ دی کتاب اے ہر بندے دا کام نہیں تا اللہ دے قرآن فرماندا ہے کہ میں جتنے بھی رسول بھیجن جتنے بھی میرا سونا تے تو پہلے جتنے رسول ہیں سارے دے سارے مرداں کون مرد میں کہیں عورت دے ذمے توحید دا کام نہیں لایا جو ون کے تبلیغ کر رجالا سارے مرداں عورت توحید نو مان سکدی ہے مگر توحید دی مبلغ نہیں بن سکدی توحید سناون واسطے بندے نو نر ہونا پندا ہے یعنی مرد ہونا پندا ہے اے توحید سناونا زنانیاں دا کام بھی نہیں اے مرداں دا کام ہے اس واسطے اللہ کریم نے اے مرداں دے ذمہ لائی ہوئی ہے تے نال توحید ہوئے نال قرآن ہوئے سبحان اللہ اللہ دے نبی نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا حضرت علی جڑے ویلے قرآن دی تلاوت کرنی ہوئے کدے رکوع وچ نہ کریں تے سجدے وچ نہ کریں قرآن دی جدڑی تلاوت کریں قیام وچ کریں کہ مانا قرآن ایہو جہی کتاب ہے جڑی جھک کے نہیں پڑھی جا سکدی اے دے واسطے بندے نو سینہ چوڑا کرنا پوندا ہے ایک قرآن ہوئے دوئی توحید ہوئے اللہ فرماندا کام مرداں دا ہے تے مرد بن کے توحید سنائیے تو سبحان اللہ اولو آکھو سارے آپ مرد ہیں نا تو اچھا آکھو سبحان اللہ عورت دی آواز دا پردہ ہوندا ہے مرد جیڑا کھلا اچھا مردی سبحان اللہ آکھی رکھے انہوں کوئی مسئلہ نہیں تو جی میں تو سبحان اللہ اچھی آتے رہا سو انشاءاللہ علامہ صاحبی تشریف لے کے آوے میں گلے سمجھائیدہ پہ جو خدا دی رحمت نو چھکنا ہی تک ہے اور رسیاں نالس کوئی نہیں آمدہ تو اپنے طریقے ایجاد کریں دا ودو جو فلانے طریقے نالم سی تے فلانے طریقے نالم سی طریقہ اوہ آسی جڑا رحمت للعالمین نے سمجھا دیتا ہے اللہ دی رحمت نو نصیب کرن دا اللہ کریم فرماندہ جتنی دعائی مگدہ رہے ہیں میرا زکریا علیہ السلام تے جتنی عمر تائی مگدہ رہے ہیں اللہ کریم فرماندہ میں قبول تا کرنی آئی مگر میں بھی انتظار چ رہ گیا جو فلانی گل جڑے دے اسکار چھوڑی نا میں تھی دعا نو قبول کر لئی ساں تے ساری رحمتی کر دے ساں تے بوتے پوتر علی رحمتی کر دے ساں اللہ کریم فرماندہ سنا میرا محمد رسول اللہ آخو صلی اللہ تعالی علیہ وسلم تاکہ اے تیرے غلامی اس گل نو پکا لمن جدن پترہ دی لوڑ ہوئے تے قویدہ در نہ بھجن قبرہ در نہ بھجن مزارہ در نہ بھجن بلکہ اٹھائی اپنے کھاوچ بہتے بھویں زنانی دے نال رل کے دعا منگڑا انہاں دا کام میں او ایک پوتر منگدے ودے اندر ساڈی تے سنت جو میں حضرت ابراہیم علیہ السلام نو آکھیا تینوں پوتر وی دے ساں تے نال پوترا وی دے ساں ایک ملسیا اسحاق تے اسحاق نو ملسیا یعقوب ساڈی رحمت جدن وسن تے آندی ہے وتو گنتی کرندی وی کوئی نہیں سات واپس لوے تے 14 ہٹا کیا تھے کھلوتے نا اللہ کریم فرمانا قاف یا عین صاد
اللہ دے نازل کیتے لفظ بھاویں مینوں مانا سمجھ نہیں آیا تے سمجھایا بھی نہیں گیا مگر ادھے نال اللہ دی رحمت وسدی رہندی ہے اللہ کریم فرماندا سنا میرا محمد رسول اللہ ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا میرا او بندہ میرا او پجاری میرا او عبادت گزار میرے حدود تے احکام دا پابند بندہ جیدھنا زکریا علیہ السلام جڑے ویلے میں اوتھے تے رحمت کیتی آئی او ویلا تے قصہ سنا میرا محمد رسول اللہ تینوں تا کوئی نہیں پتا جڑے ویلے میں زکریا علیہ السلام تے رحمت کیتی آئی مگر میں تینوں تیرے تے نازل میں کریندا وہی نات سنیندا تو ونج میرا محمد رسول اللہ کیونکہ تیری زبان دی میٹھی ہے میرا محمد رسول اللہ جو میں قرآن دا ترجمان بھی رکھیا ہے تے تے محمد رسول اللہ نو رکھیا ہے قرآن دی لسان بھی بنایا ہے تے محمد رسول اللہ نو بنایا ہے قرآن دی تبیین تے وضاحت کرنے والا بنایا تے محمد رسول اللہ نو بنایا ہے تے تو ہاں یتیم صدیون والا میرا محمد رسول اللہ جڑے ویلے میں کتاب دیویں لگا ولتا یتیم محمد رسول اللہ نو دیویں لگا اس ویلے ساڈی پہلے سنت چلدی پئی آئی جو اساں سدیندے اسے تور پہاڑ تے کہلے 40 دیہاں دے روزے رکھیندے اسے تے کہلے کئی عبادت دی محنت کریندے اسے مگر میرا محمد رسول اللہ تو اگے یتیم آئے کہ یتیمہ دے دل انہی نرم ہوئے ودے اندر کہلے کہندہ تانا سنتے تے کہندہ الزام سن کے علم یجد کا یتیمن فاوا میرا محمد رسول اللہ تینوں میں ادھے نہیں سدایا بلکہ ادھو قرآن نو تی پھر چا بھیجیا ہے تے وال جڑے ویلے قرآن اتردا 13 سال ہو گل وقت میں تینوں اس جہان دی سیر کرا چھوڑیے تاکہ پتہ لگ ونجے محمد رسول اللہ تے کیویں اللہ دی رحمت آئیے تے کیویں محمد رسول اللہ نے رحمت دے پیغام نو پھیلایا سنا میرا محمد رسول اللہ شکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا جڑے ویلے میرے بندے نے مشکل کشا نہیں عابد معبود نہیں سجدے کرن والا ہے دعاواں منگن والا ہے روون والا ہے گڑگڑاون والا ہے میرا زکریا علیہ السلام جڑے ویلے میرے کولوں دعا پہ منگدا ہے تے عمر بھی 100 نال اُتوں ہو گئی ہے میرے زکریا علیہ السلام دی مگر جڑے ویلے تلے ویٹھا ہے تے تلے تے جواناں دی جھولیاں چ پتر کوئی نہیں چنگے جناب بڑے وڈے وڈے قد کاٹ ہلے ویلے ودن اللہ دی رحمت دی تے کولو خالی ودن اللہ کریم فرماتا جڑے ویلے تلے ویٹھا ہے تے تلے تے جواناں نو پتر کئی نہیں ملے تے جڑے ویلے اُتا ویدا ساڈی رحمت روت دل وچ ہریالی آویندی ہے وت امیداں نال اللہ دی رحمت دے متعلق ہوندی تے منسلک ہوندی اللہ دی رحمت نال ٹچ ہوندی حضرت زکریا علیہ السلام دیاں دعائیں تے تمناواں جڑے ویلے اللہ کریم فرماندا منگدا کھلوتا تے ہولو ہولو کھلا منگدا اس عمر تا پیو آکھے پترو ذرا تیار ہو جو میرا وکھرا جھگا بناؤ جو میں نویں شادی میں کرے نا پوترا پھر بابا جی تینوں خیر ہے ہن پترا نو پرناون دی کر پوترا نو پرناون دی کر ہن تیری پگی داڑھی ہے تو ودا شادیاں دے شوق تے اللہ کریم فرماندا ہے میرا زکریا علیہ السلام ہولو ہولو کھلا دعائیں منگدا ہے ایک تا اے گل تے دعا ایمان ہے جو ایہو جئی ذات تینوں اچا نویں صدی وے ہولو چا صدی وے تاویں سن لئی تے دوئے نو
اچا اچا ہی سدی وے تاں وی نہیں سن دے ایتھے ڈورا نہیں سندا تے بھلا موئے کدے سن دے اللہ کریم فرماتا اونوں ہولو چ سدے نا تینوں ہی نہ سنائی دے وے تاں وی او سن لیندا سبحان اللہ تھک گئے ہو جڑے تھکے بیٹھے آکھو سبحان اللہ ٹھیک ہے میں سمجھ آ گئی گل میں کیڑی سمجھائندا پیا اللہ دی رحمت نو لمن واسطے کچھ ایہو جے انداز نو بندہ بولیندا ویندا تے اللہ دی رحمت واسطے وسدی ویندی تے متا او لفظ کا مولوی کو سیکھن پے ونجے ہو سکدا کوئی ڈالٹا مکس کیتی بیٹھو یا کوئی مثالہ آپ دا کٹی بیٹھو تے تو لفظ بولیندا ونجے تاں جو فتنے قیامت دے قریب ہی ہو دے ہون جو صبح نے بندہ مسلمان ہونا ہے شامل تے ایمان کو خالی ہونا ہے او گلاں یہ زبان دی ہونی تا فرمایا کفا اینو مضبوطی نال پکڑنا ہے تو این کرے تو کہہ دے لفظات اعتبار نہ کرے نہ کہ ملا دے نہ کہ مولوی دے نہ کہ چودھری دے نہ کہ پیر دے نہ کہ حضرت دے نہ کہ بولے ہوئے لفظات نہ کہ لکھے ہوئے لفظات تو لفظ انہاں اعتبار کریں جڑے محمد دے ہاں اللہ کریم نے اتار دیتے ہیں اللہ کریم فرماتا ہو پڑھنا تیرا کام ہے تے رحمت دی بارش کرنا محمد خدا اللہ کریم فرماتا کھلوتا میرا زکریا علیہ السلام تے کہ ادھا کھلا ہے مینوں صد مریندا کھلا ہے تے کیویں جناب کمزور ہو کے صد کھلا مریندا ہے ادھا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن رب شکیا اللہ سیاں حال سادی ویکھ لے جو وہن العظم منی میری ہڈیاں اس قدر کمزور ہو گئی ہیں جو کوئی بھاری شے چاہے لگا تو میرے ہاتھ ہی کمبن لگ ویندے نے ہڈیاں دے اندر کمزوری آ گئی ہے ہن ہڈیاں دی طاقت بھی زائل ہونے لگ گئی ہے اللہ سیاں تے نال عالم ہے ہڈیاں دا تے سر دا عالم ظاہری عالم ہے جو واشتعل الراس شیبا میرا سر سفید ہو گیا ہے دور کوئی ویکھے تے پتہ لگ ویندا ہے جیندا سر شولے دی یار بلوان دا اے اوہی اللہ اللہ کرن والا زکریا علیہ السلام ہے اللہ سیاں ساڈا حال ہے تے اگوں جڑا جوڑا دعا میرا ہے او میری بیوی جڑی اللہ سیاں اوہی کانت مراتی آکرن او پھر اندر بھی بال جاواں دی طاقت کائی نہیں لیکن اللہ سیاں جدن ادے بھی کھائے طاقت کوئی نہیں تے جدن منہ تیرے ول کرائے تے میری طاقت تے قوت ساڈے کول جسمانی طاقت تکائی نہیں مگر لفظی تے ایمانی طاقت موجود ہے تا فرمایا دعا مومن دا ہتھیار ہوندا ہے جنگل چ بھاویں نے ہتھ وی کیوں نہ مت ہوئے تے جے کدائی آ گیا سو دشمن رب دا در کھڑکاونا او دا کام ہے تو دے دعاواں نو قبول کر لونا مہربان خدا دا کام ہے اللہ کریم فرماندا انے کیتا میں زکریا علیہ السلام نے آکھن لگا ولم اکم بدعا رب شکیا اللہ سیاں جدائی دعا منگنا پتر کوئی نہیں دیندا مگر رحمت نال جھولیاں تا بھر چھڑینا اللہ سیاں گھر چ ٹکر نہ ہوئے مگر دل سکون تا تو برپا کر دیندا ہے اس واسطے اللہ سیاں میں تیری رحمت کو کدی محروم نہیں رہا بلکہ مرحوم ہی رہ وینا ہن مینوں اے اللہ سیاں تیرے تے بڑی امید لگی ہوئی ہے جو بھاویں میری عمر اس قابل کوئی نہیں میرے اندر ایک قابلیت کوئی نہیں مگر تیرے اندر تے طاقت موجود ہے اس واسطے میں گلاں پہ کرنا سن والا تو قبول کرن والا دعا منگی نہ حج نہ زکات نہ کوئی اور گل کیتی اللہ فرماتا ہے میرے پیو کی طاقت ہے تو چلے کھلا دعائیں منگدا تے میں قبول پیا کرنا ہن جے تواڈے چکا 120 سال والے اولاد دی ضرورت ہوے تے کہیں ہور دے نہ لکھے ہوئے لفظاں تے اعتبار کرے نہ پڑھے ہوئے لفظاں تے اعتبار کرے تو انہی لفظاں تے اعتبار کرے جڑے قرآن وچ میں لکھی دتے محمد دی زبان وچ پڑھائے دتے محمد سونے نالوں وڈا پڑھن والا کوئی نہیں ساڈے نالوں صحابہ
کرام کو زیادہ لکھاونا والا کوئی نہیں اس واسطے تو ایتھے نیڑے آویں انہیں نیڑے آونا تیرا کام ہے تیرا رحمت دی بارش کرنا ساڈا اللہ فرماتے ہیں ان کی تو سنا حضرت زکریا علیہ السلام نے بے چین تو ہو کے نہ نماز چلی فکر ہی کوئی نہیں جو پوتر کوئی نہیں تو چلو خیر ہے جو راضی ہے اسے گل تے جو میں پوتر نہیں سدے ہونا تو او راضی رہے ساڈی خیر اللہ کریم فرماتا وہ قائم یصلی فی المحراب نماز نیت پہ کھلو گیا تاج میں فرشتے نو بھجایا جو ونیو کنا دیا دعاواں تے لفظاں چلی طاقت ہوندی ہے جو میری رحمت انہاں دے تے وسن واسطے تیار ہوندی ہے ونیو ون کے زکریا علیہ السلام نو ون کے بشارت دیو تے مبارک دیو اللہ کریم فرماندا تاج جڑے ویلے ساڈے فرشتے روانہ ہوئے تے جدن زکریا علیہ السلام نو مبارک دا ویلا ہے اللہ کریم نے فرشتے نو ٹوریا ہے تے جدن مائی عائشہ نو مبارک دیواں دا ویلا ہے اس ویلے اللہ کریم نے امام الانبیاء محمد رسول اللہ نو بھیجیا ہے جو ونجو ون کے آکھو تو بالک یا عائشہ ابشری یا عائشہ مبارک ہوئی بشارت تو دیونی ہے کہ عائشہ دی عزت دے ترے سب بلند کرنے تو تیری عزت ہے تیرا بستر بچھاون والی ہے اس واسطے ونجو مبارک دے کے آؤ اللہ کریم فرماندا جڑے ویلے فرشتے آواز لائی فنادتہ الملائکہ وہو قائم یصلی فی المحراب وہ دور آتے آدھے یا زکریا نبشرك بغلام اسمه يحيى ولم نجعل له من قبل سميا زکریا علیہ السلام نو آواز مرین دے آدن فرشتے جڑے لے آواز سنی اس ویلے جناب پتہ نہیں کی آواز ہے پتہ نہیں کیا پیغام آ گیا ہے جڑے لے نیڑے آئے اس ویلے آنکھیں لگے جناب مبارک تساں تلے فرشت کھلو کے اللہ دی عبادت وچ مصروف ہو تے عرش عظیم دے مالک نے اتو آرڈر جاری کر دتے ونجو میرے 120 سالاں دے زکریا علیہ السلام نو پوتری دیو تے پوتری دیندے پیا تے نال نہ رکھ کے دیندے پیا یا دا نام سی اللہ سیاں مینوں پوتر کیویں مل سکدا ہے جو میں تے کمزور ہاں اللہ کریم فرماندا ہے تیریاں کمزوریاں دا تینوں علم ہے تے سانو بھی علم ہے مگر ساڈیاں طاقتاں دا تینوں علم تے ہے مگر احاطہ تو نہیں کر سکدا اس واسطے اساں دے پے پوتر مل سی تے نال نہ رکھ کے دے دے نعرہ تکبیر نعرہ تکبیر علامہ ابن علامہ عصمت اللہ خان حضرات گرامی سب تو پہلے تو ایک دفعہ با آواز بلند بارہ بارو مولانا عصمت اللہ خان ملتانی مولانا عصمت اللہ خان ملتانی